یا رحمان و یا اللہ، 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 اللہ، یا اللہ، اللہ، یا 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 سلام، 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 یا اللہ، اللہ، یا اللہ، اللہ، یا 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 مسبب الاسباب، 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 اللہ، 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 دل کو نور کر دے، سختی دور کر دے، اپنا قرب دے کر دوری دور کر دے، دل کو نور کر دے، سختی دور کر دے، اپنا قرب دے دور کر دے، یا کریم یا اللہ، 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 لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، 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 الا اللہ
illallah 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 la ilaha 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 illallah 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 Allah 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 Allah